اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دا بحد فضل و کرم اور اللہ سبحانہ و تعالیٰ دی رحمت اور مالک کائنات دا احسان ہے، اور اللہ سبحانہ و تعالیٰ دا انعام ہے کہ جس اللہ پاک نے مینوں اور تساں تمام نو اپنے کار اندر اکٹھیاں کیتا جمع فرمایا۔ دعا کرو اللہ تساں تمام احباب دا تشریف لے آنا اور میرا سفر کر کے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ اپنی اپنی قسمت اور مقدر دی بات ہے، کئی ایسے لوگ بھی نے جنہاں نے نماز ادا کیتی ہے اور فوری طور تے رحمان دے گھر دے اندروں نکل گئے نے، انہاں نوں قرآن سننا نصیب نہیں ہو سکا، انہاں نوں آمینہ دے لال علیہ السلام دے فرامین سننے نصیب نہیں ہو سکے۔ اے اس انسان نوں ہی اللہ اپنے گھر دے اندر بٹھاندا ہے جن دے تے مالک کائنات دی رحمت شامل حال ہو جاتی ہے۔ تو یہ مت سمجھا جائے کہ تسی احباب جتنے بھی بیٹھے ہو تہاڈا بیٹھنا رائے گاہ جائے گا، انشاءاللہ یہ وقت اللہ لیکھے لگا دے گا۔ ممکن ہے کہ یہ وقت ہی ساڑھے واسطے مالک کائنات ذریعہ نجات بنا دے۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید وقت دی قلت دے پیش نظر انشاءاللہ بہت جلد اپنی معروضات میں اختتام دی طرف لے جاواں گا۔ بہت لمبا چوڑا بیان نہیں ہوئے گا، انتہائی مختصر۔ سو جیڑی میں آیت پڑھی ہے او دی مناسبت اور او دے حوالے دے نال اللہ پاک دی اس روح زمین تے ہندا او ہوئی ہے جو عرشہ والا رب چاند ہے، جو میں چاہنا یا جو تسی احباب چاندے ہو ہرگز نہیں ہو سکتا۔ ہر حال دے اندر اگر چاہت غالب حال رہندی ہے، شامل حال رہندی ہے، تو اللہ ذوالجلال والی کرام دی رہندی۔ جتنے نبی آئے نے انہاں دی زندگیاں دا اگر مطالعہ کیتا جائے تو معلوم ہے ہوندہ ہے کہ انہاں دی زندگی دی اندر بھی اگر کسی دی چاہت چل سکی تو مالک کائنات دی چلی۔ ایک انسان کو اللہ عہدہ دے دے، اقتدار دے دے اور اختیارات دا مالک بنا دے، اور وہ بندہ کہے کہ اللہ نے مینوں بہت بڑا عہدہ عطا کر دیتا ہے، اختیارات دا مالک بنا دیتا ہے، تے میں ان جو چاہواں وہ کر سکنا۔ مینوں اللہ ذوالجلال والی کرام دی قسم ہے او شخص سونی دیر تک زمین تو قدم ہلا نہیں سکدا جب تک رب نہ چاہے۔ ہر حال دے اندر ہندا او ہوئیے جو عرشہ والا رب چاہندا ہے، جو اسی چاہنے آؤ بالکل نہیں ہو سکتا۔ ریت دے ذرات دے اندروں
کوئی ایسا ذرہ نہیں جڑا اپنی مرضی نال حرکت کر سکے، پانی دے قطرات دے اندروں کوئی قطرہ ایسا نہیں جڑا اپنی مرضی نال حرکت کر سکے، درخت دیاں پتیاں دے اندروں کوئی پتا ایسا نہیں جڑا اپنی مرضی نال حرکت کر سکے، اے سارے حرکت کر دینے تے مالک کائنات دے کہن تے کر دینے۔ تو معلوم ہے ہویا کہ ہر حال دے اندر ہندہ او ہوئی ہے جو عرشہ والا رب چاند ہے، اور اللہ نے اس بات دا اعلان اپنے قرآن اندر فرمایا ہے۔ اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آسونے اگرچہ تھوڑے ہی بیٹھے ہو، دو باتاں دا خیال رکھا جے، جدو میری زبان چو آقا دو جہاں ماہ درکشاہ حامل فرقان صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تے درود دی آواز ہونی چاہیے دیئے، اور جدو میں قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز آئے۔ سبحان اللہ دا مانی اللہ تو پاک ہے، اللہ تو بار بار میں قرآن پڑھا گا تسی کہو گے اللہ تو پاک، اللہ تو پاک، اللہ تو پاک، او دی رحمت جوش چاہ جائے مستو نکلیو کوے آج تسی بھی گناہ ہوا تو پاک ہو۔ اس واسطے جدو میں قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز آئے، اور جدو میری زبان چو آمینہ دے لال علیہ السلام دا نام آئے، پیار اور محبت اور خلوص دے نال آپ دی ذات درود پڑھنا ہے۔ میرے اور دوسران دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آسونے اینا دنیا جہان دے لوگانو اعلان کرو اللہ جی کی اعلان ہے۔ اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین۔ فرمایا دنیا جہان دیو لوگو ہر حال دی اندر ہندہ او ہوئی ہے جو عرشہ والا رب چاند ہے، جو میں اور تسی چاندے ہو ہرگز نہیں ہو سکتا۔ ہر حال دی اندر ہندہ ہوئی جو مال کے کائنات چاندے نے۔ رب دے ایک نبی گزرے نے جنہ دا نام جناب موسیٰ علیہ السلام ہے، اور انہ دا قصہ مال کے کائنات دے قرآن نے بیان فرمایا ہے۔ رب دے نبی جناب موسیٰ علیہ السلام نے مد مقابل فرعون ہے۔ فرعون آندہ میں موسیٰ نبی نو رہن نہیں دینا، مال کے کائنات چاند دینے کے میں بچا کے وخون ہے۔ ہون ایک پاسے اللہ دی ذات ہے کہ میں موسیٰ نبی نو بچا کے وخون ہے، دوسرے پاسے فرعون دی چاہتے کہ میں موسیٰ نبی نو زندہ نہیں رہن دینا۔ فرعون اپنے آپ نوانا ربکم الاعلی کہن والا میں ساریاں نالو وڈا ربا، اللہ نے اقتدار دیتے نے، اختیارات دے نال نوازیا، دولتاں دیتیاں نے، شہرتاں دیتیاں نے۔ فرعون دی گردن دے اندر سری آیا، کہن لگا کہ میں موسیٰ نبی نو رہن دینا، میں موسیٰ نبی نو نہیں رہن دینا۔ ایک پاس سے مال کے کائنات دی ذات ہے، فرمایا میں موسیٰ نبی نو پیدا بھی کرنا ہے، میں موسیٰ نبی نو بچا کے بھی وخونا ہے۔ ایک پاس سے رحمان دی چاہتے کہ میں موسیٰ نبی نو بچانا ہے، دوسرے پاس سے مال کے کائنات دی چاہتے کہ میں بچانا ہے۔ ایک پاس سے فرعون، ایک پاس سے رب ذوالجلال والاکرام دی ذات ہے۔ فرعون آندہ رہن نہیں دینا، عرشہ والا رب چاندہ ہے میں بچا کے وخون ہے۔ ان ویکھنا ہے کہ چاہت کی دی چل دی، حکمرانی کی دی چل دی، این کر کے جناب موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے۔ ماں دی گود اندر پہنے تے ماں بڑی پریشان ہے۔ اللہ سونے اے فرعون تے دے جلاد نوکر چاکر آکے انہیں میرے بچے نو ذبح کر دیں گے، مار دیں گے، مکا دیں گے۔ عرشہ والے سونے میں ایک ماں ہوں کہ والا کیویں برداشت کر سکنی آ۔ عرشہ تو آواز ہوندی موسیٰ دی اماں غم نہ کر، پریشان نہ ہو۔ فرعون نے سینکڑوں نہیں بلکہ ہزاراں بچے ذبح کر دیتے، مار دیتے، مکا دیتے کہ کیتے موسیٰ نبی پیدا نہ ہو جائے۔ ایک دن قوم دے علاقے دے لوگ اکٹھے ہوئے، انہاں کیا فرعون ایک کام چنگا نہیں، جیڑا بچہ پیدا ہوندہ ہے انہوں ذبح کر دیندے ہو، جیڑا بچہ پیدا ہوندہ ہے انہوں ذبح کر دیتے دیندے ہو، اے ساڈی نسل ہے قوم
یہ اگے کیویں وقت چلے گی، یہ کوئی حل نکالیا جائے، کوئی سلوشن نکالیا جائے۔ سارے لوگ بیٹھ گئے حل نکالن واسطے۔ اور فرعون حل نکالن لگیا، کہنے لگے ایک سال بچیاں نو زندہ چھڈا جائے گا تے دوسرے سال بچیاں نو ذبح کر دیتا جائے گا۔ کیوں جی سمجھ آ گئی؟ ایک سال بچیاں نو ذبح کر دیتا جائے گا، دوسرے سال بچیاں نو زندہ چھڑ دیتا جائے گا۔ ہن ذرا عقل دا اندازہ لگاؤ بھی عقل دا ہوئے ماسا، جس سال بچیاں نو زندہ چھڑا جا رہا ہے اس سال مالک کائنات موسیٰ نبی نو پیدا فرما دین تے پھر بھی بچا لیں۔ اللہ سونیا تو کس سال پیدا کرے گا؟ جس سال بچیاں نو زندہ چھڑا جا رہا ہے یا جس سال بچیاں نو ذبح کیتا جا رہا ہے، فرمایا جس سال بچیاں نو زندہ چھڑا جا رہا ہے میں اس سال پیدا کرا۔ مینوں قیامت تک رب کس کہنا ہے میں اس سال پیدا کرانگا جس سال بچیاں نو ذبح کیتا جا رہا ہوئے گا، جس سال چھریاں تے کوہاڑیاں چل دیاں ہون گیاں، میں اس سال پیدا کر کے اپنی قدرتاں دے وی وکھاونیاں نے۔ جناب موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے، ماں بڑی پریشان ہے۔ اللہ سونے اے فرعون تے او دے جلاد نوکر چاکر باڈی گارڈ، اللہ انہیں آ کے میرے بچے نو ذبح کر دیں گے، مار دیں گے، مکا دیں گے۔ سونیا میں ایک ماں کے کیویں والا برداشت کر سکنی عرشاں تو آواز ہوندی موسیٰ دی اماں غم نہ کر پریشان نہ ہو۔ اللہ آندے نے اسی موسیٰ دی اماں دے دل تے القا کیتا، دل و دماغ دے اندر سوچ اور خیال نو ڈال دیتا، اور اس سوچ اور خیال نو مال کے کائنات دے قرآن نے بیان فرمایا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ أَنْ أَرْضِعْهُ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ فرمایا سی موسیٰ دی اماں دے دل تے القا کیتا، بچے نو صندوق اندر پا کے پانی دی موجاں دی سپرد کرنا تیرا کام ہے۔ فرمایا واپس تیری گود اندر لوٹا دینا میں عرشاں والے رب دا کام ہے۔ ہن ماں ہے نا دل نو اطمینان نہیں آ رہا، سکون نہیں آ رہا، چین نہیں آ رہا۔ اللہ سونے ایک دشمن تو بچاواں گی تے کتے پانی نہ ڈوب مکائے۔ فرمایا موسیٰ دی اماں گلا تیرے سوچن دیا نہیں دیا، آج رحمان جانے تے رحمان دیا قدرتا جانن۔ بچے نو صندوق اندر پا کے پانی دیا موجہ دی سپرد کرنا تیرا کام ہے، واپس تیری گود اندر لوٹا دینا میں عرشاں والے رب دا کام ہے۔ ماں نے بچے نو صندوق اندر پایا تے پانی دیا موجہ دی سپرد کر دیتا۔ اور ماں نے ایک پیچھے نکی جی پین نو ہی ٹوریا، کہہ لگیا ویکھتے صحیح نہ تیرا ویرا روڑ کے جاندہ کیڑے پاسے۔ اے سارے دا سارا قصہ رحمان دے قرآن نے بیان فرمایا ہے۔ پیچھے ایک پین نو ٹوریا، فرما لگیا ویکھتے صحیح ویرا روڑ کے جاندہ کیڑے پاسے۔ قرآن اندہ وَقَالَتْ لِأُخْتِهِ قُصِّيهِ فَبَصُرَتْ بِهِ عَنْ جُنُوبٍ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ پیچھے پین جا رہی ہے، بچہ تیردہ جا رہے ہیں۔ یار مکلوٹ گنج والیو پانی دیا موجہ بھی تے سوال کر دیا ہون گیا۔ عرشہ والیا سونیا بچے نو روڑ کے لجانا کیڑے پاسے۔ عرشہ تو آواز ہوندی انج کرو فرعون دیا محلہ والی لے کے چلیا جاؤ، اللہ ظالم بدبخت دے اگے ہی لبدا پھر دے۔ فرمایا میں تائیں دی ادھر کلہ لگیا کتے اودا منک نہ رہ جائے، کتے فرعون نہ سمجھے میرے ہتھی نہیں سی لگیا، ہتھی لگ جاندہ مار دینا سی مکا دینا سی۔ جاؤ تسی فرعون دیا محلہ والے لے کے چلیاں جو بچہ تیردہ فرعون دیا محلہ تک پہنچے دوڑے نوکر چاکر باڈی گارڈ ملازمین پکڑ کے لے آندہ گیا، صندوق کھولیا دے وچوں
وچوں جناب موسیٰ علیہ السلام نکلے، وچوں بچہ نکلے آتے جدو بچے نو ویکھیا نا تے فرعون کہن لگا اینا خوبصورت بچہ، اینا خوب رو بچہ آج تک اگے میری اکھاں نے کدی نہیں ویکھیا اتنا خوب رو بچہ۔ کہن لگا مینوں تے معلوم ہوندا جاپدا اے او بچہ ہی ہے جدی وجہ تو سینکڑوں نہیں بلکہ ہزاروں بچے ذبح کر دیتے نے، مار دیتے نے، مکا دیتے نے۔ فرعون دے گھر اندر رہن والی فرعون دی بیوی جدا نام آسیہ سلام اللہ علیہ، واہ سونیا میں تیریاں قدرتاں تو قربان جاواں، ایک ہی گھر دے اندر رہن والے نے، خاوند رحمان دا نافرمان ہے، بیوی رحمان دی تابعدار ہے، خاوند اپنے آپ نو انا ربکم الاعلی کہن والا میں سارے نالوں وڈا رب ہاں، بیوی رحمان دی تابعدار ہے، بیوی اللہ دے اگے سجدے تے سجود تے رکوع کرن والی، کہن لگی فرعون تینوں جو بھی لگدا ہے میں اس بچے نو ذبح نہیں جے ہون دینا۔ 2 نمبر رب جیلی رب بیوی دی اگے چکن تے مجبور ہو گئے ہیں، یار جنوں اسی اپنا الہ منے ہیں، جنوں اسی اپنا مشکل کشا منے ہیں، جنوں اسی اپنا حاجت روا منے ہیں، جنوں اسی بگڑیاں بنان والا منے ہیں، جنوں اسی نفع نقصان دا مالک منے ہیں، جسو انی اولادہ جنوں اسی اولادہ دین والا، جنوں اسی بیٹے اور بیٹیاں دین والا رحمان تسلیم کیتا ہے۔ میرے رب دی صفت نشانی ہے وے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بریو ذمہ میرا اللہ رشتہ دار عزیز و اقارب کنبہ قبیلہ برادری والیاں تو ساریاں چیزاں تو میرا اللہ بریو ذمہ ہے۔ اے 2 نمبر رب جیلی رب فرعون بیوی اگے چکن دے مجبور ہو گیا۔ اچھا بیگم صاحبہ پھر دسو کی کرنا چاہیے؟ فرمایا انج کرو نا بچے دے دودھ پلان دے انتظامات کیتے جان، پتہ نہیں کدوں دا کتھوں دا رڑدا رڑاندا آ رہا ہے، چونکہ وقت دا حکمران ہے۔ اعلانات ہوئے سوشل میڈیا دا تے دور نہیں، اعلانات ہوئے علاقیاں دے اندر پیغام رسانیاں ہوئیاں، پیغام پہنچائے گئے، اعلان ہوئے، بڑیاں بڑیاں مہان نام وردائیاں آئیاں، بڑیاں بڑیاں دائیاں نے پھیلنا پکڑیاں ہون گیاں۔ آج فرعون دے دار تے سانو ملازمتاں مل جان گیاں۔ ایک دائی آئی انہیں موسیٰ علیہ السلام مو چکے آ، عرشہ دو آواز ہوں دی سونیا کسے دا دودھ نہ پیویں اسی تے تیری امی دے نال واپسی دے وعدے فرما چکے آ، اے میرے آ سونیا کسے دا دودھ نہیں ہو پینا۔ پہلی دائی آئی انہیں چکیا سینے نہ لگایا بچہ دودھ نہیں پی رہے آ، تے جناب موسیٰ علیہ السلام بھی دے اپنے زبان حال نال اللہ نو آندے ہون گے، سونیا کدوں دا رڑدا رڑاندا آ رہا وہاں، اللہ سونیا جے پیدا ہی ہویا وہاں تے امتحاناں دے اندر ڈال دیتا ہی، فرمایا جنوں میں اپنا نبی بنانا ہوں دے انہوں میں غماں دے اندر ہی ڈالنا وہاں، انہوں مشکلات اندر ہی ڈالنا وہاں۔ اللہ سونیا میں تے نکا جا بچہ غماں دے برداشت کرن جوگا ہی نہیں، اللہ میں تے مشکلات کو برداشت کرن جوگا ہی نہیں، سونیا مینوں تے بھوک بھی بڑی لگی ہے۔ فرمایا بس سونیا تھوڑا جا صبر کر لے، اے تے تینوں مارن دے چکران دے اندر سن، سونیا تھوڑا جا صبر کر لے میں تیری زندگی دے سانسانو ودان لگا ہوا۔ پیچھے نکی جی پین کھڑی جڑی ماں نے ٹوری سی سارا منظر ویکھ رہی ہے، گاؤں کے کہہ لگی ساڑھے محلے ایک دائی ہے امید ہے اودہ دودھ پی لے گا، تے فرعون کہن لگا ویندی کیے جا بلا کے لے کے آ، بچی دوڑی تے ماں جی نو بلا کے لے کے آئیاں، امی جی آئیاں بچے نو چکیا بہتا پیار نہیں کیتا کیتے شک نہ ہو جائے ٹمپریری جیا، چکیا تے سینے نہ لگایا، اللہ دا قرآن کہہ اٹھے آ، اللہ فرمان دینے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِيَ مِن قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ۔ فرمایا اے میرے سونے اماں آ گئی ہون کسرا گاڑ لے، بچے نے دودھ پیتا تے مبارک باد دیا صداواں گونجٹیاں ہون گیا۔ ہون فرعون کہن لگا ایویں کر بی بی آوے کنیاں دائیاں آئیاں نے کسے دا دودھ نہیں سو پیتا، تے موسیٰ علیہ السلام دی ماں دی قدر واد گئی کہ نا، کیونکہ بڑے بڑے علاقے دے اندروں دائیاں آئیاں بچے نے کسے دا دودھ نہیں پیتا،
کہنے لگے ساڑھے علاقے دی دائی تے او دا دودھ پی لیا سو عزت دے مقام ود گیا تے کہنے لگے بی بی اینج کرنا ایتھے دنوں وزیر اعظم دے اندر ہاؤس دے اندر کوارٹر ملے گا ایتھے رہی جا فرعون دے کار دے اندر رہی جا دودھ تو پہلائی جا تے تنخواہ میں دئی جاواں گا نبیاں دیاں ماواں بڑیاں عقل مند بڑیاں دنا بڑیاں سیانیاں ہوندیاں نے ایویں دیو نہ ماواں دے اندر اللہ نبی پیدا نہیں نہ کردا جڑیاں عقل تے شعور دا منبع نہ ہون فرما لگیاں فرعون میرے ہور بچے بھی نے جتھے او پل دے سم دے بینے مینوں اجازتاں دیو میں نال نہ لے کے چلی جاواں اے بھی پل دا سمدا رہے گا تے فرعون کہن لگا ٹھیک ہے بی بی لے کے چلی جا پر گل سن لے 8-10 دنی بعد لیا کے ملال جایا کری دودھ تو پہلائی جا تے تنخواہ میں دئی جاواں گا او جیڑا آندا سی میں رہن نہیں دینا عرشاں تو آواز ہوندی تیرے کار اندر لجا کے تیریاں پیسیاں نال پرورش کروا کے جوان کر کے اگر نبی نہ بنایا تے قیامت تک مینوں رب کس کہنا ہے پھر ہویا اوہی جو عرشاں والا رب چاہندا ہے وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین ہوندا کیے جو عرشاں والا رب چاہندا ہے تے بابا جی آندے نے آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا اجے ہریا ہووے دریا وی میاں اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جدو جند تے بنیا ہووے پینا پائی تے ماپے انہوں یاد پیندے جڑا موت دے راتے ٹریا ہووے اس واسطے سونے ہر حال دے اندر ہوندا او ہوئی جو عرشاں والا رب چاہندا ہے آؤ ذرا تھوڑا جے اگے چلیے نا رب ایک ہور رب دے نبی نے جنہاں دا نام جناب ابراہیم علیہ السلام ہے کون ابراہیم علیہ السلام نے جنہاں نو اللہ نے قرآن اندر کیا خلیل الرحمن ابراہیم علیہ السلام نے میں اپنا یار بیلی اور دوست بنا لیا دوست کنے روح ہوندے نے 4 دوست کنے روح ہوندے نے دال واو سین اور تا دیانتدار وفادار سچا اور تابعدار اللہ دے نے میں ابراہیم علیہ السلام دیانتدار بھی پایا وفادار بھی پایا سچا بھی پایا تے تابعدار بھی پایا اینا 4 حرفاں دے اندروں ایک حرف بھی کم ہوئے تے لفظ دوست نہیں جے بندہ اللہ دے نے خلیل الرحمن ابراہیم علیہ السلام میں اپنا یار بیلی اور دوست بنا لے ان میں اپنا سجن بنا لے ابراہیم علیہ السلام نے کلے علاقے دے اندروں اللہ دی وحدانیت الوہیت ربوبیت اسماء و صفات دے ڈنکے کھڑکان والے رب دے نبی جناب ابراہیم علیہ السلام نے کلے ساری قوم مخالف ہو چکی علاقہ مخالف ہو چکا ہے رشتہ دار مخالف ہو چکے نے ماپے مخالف ہو چکے نے ایک دن قوم والے آدھا میلہ لگ گیا ساری قوم میلے تے ٹور گئی اے بھی اللہ دے قرآن نے قصہ بیان فرمایا ہے ابراہیم علیہ السلام نے باپ والے کلہاڑے نو پکڑیا بت خانے اندر داخل ہو گئے کسے بت دی بازو کٹی کسے دی لات کٹی کسے دی گردن کٹی آئے نا جو شام نو واپس تے کہنے لگے ساڑھے ربا نو کون مار گیا ساڑھے خداواں نو کون مار گیا ابراہیم علیہ السلام تو علاوہ ایک کام کوئی کر سکدا ایمان نال دسو اہل حدیثاں دی مسجد ہوئے تے کوئی ہور توحید بیان کر سکتا ہے بولو تے صحیح کوئی اور توحید بیان کر سکتا ہے اور دوجیانو تے توحید بیان کرنی آندی نہیں اے توحید بیان کرنی پھر سے اہل حدیث دے اندر آئی ہے میرے تے اکابرین نے توحید بیان کر دیا ہاتھاں دے اندر کتے ہاتھ کڑیاں نو پہنے ہیں کتے جناب پیراں دے اندر پنجیباں نو پہنے ہیں کتے سلاخاں دے پیچھے کھڑے ہوئے نے کتے انہاں نو جناب ماریا گیا کتے خنجر مارے تماکیاں نال اڑا دیتا گیا میری تے اللہ دے فضل و رحمت دے
نال ایک تاریخ ہے اسی تے توحید بیان کرنے اور اسی اینا چیزاں تو کدے خوف نہیں کیتا کدی غم زدہ نہیں ہوئے کدی پیچھے نہیں ہٹے اسی تے رحمان دی توحید بیان کرنے اور جب تک زندہ رہاں گے کردے رہاں گے کہنے لگے ابراہیم تو علاوہ ایک کام کوئی ہور کر سکدا ربا نو مارن والا کام جیڑا ابراہیم دا جابتا ہے بلاؤ ابراہیم علیہ السلام نو بلاؤ مجلس لگی سارے وڈے وڈے دنا لوگ بیٹھ کے انہوں نے کہا ہاں ابراہیم تو ماریا ساڑھے ربا نو کہن لگے ابراہیم علیہ السلام رب دے نبی ان تے جھوٹ بولن پھر گل پکدی نہیں کہن لگے نہ ربا نو ہی پوچھو کہ انہاں نو کون مار گیا کہن لگے بیچارے بولن جوگے راجے آواز بند کر دیتی پتہ نہیں کی کیتا اے بیچارے بولن جوگے اچھا ہن سمجھ آ رہی تھوڑی جی بس میں کھول دے کہن لگے اے بیچارے بولن جوگے تسی بھی بولن جوگے اے بیچارے بولن جوگے اے بیچارے تے بولن جوگے ہی نہیں ابراہیم علیہ السلام کہن لگے کہ اے گالی تے میں تو انہوں سمجھانا چاہنا اے بولن جوگے جنہاں نو ہتھاں نال تراشیے انہاں نو تسی آپ تراشو اپنے ذاتی کلہاڑے دے نال پھر بت خانے اندر رکھو پھر کہو کہ روزی دے اے جناب نفع دے اے نقصان دے اے دولتہ دین والا دولتہ لین والا بیٹے دین والا بیٹیاں دین والا اے ہو سکدا آج اسی بھی اے آنے جیڑا دنیا تو چلا جائے جنہوں ہتھی غسل دئیے جن دے گل چپائے کپڑے آپ کینچی نال کٹیے پھر انہوں غسل دئیے پھر کفن پہنائیے لحد اندر اتاریے سلیپا رکھیے مٹی پائیے پھر اوپر قبر دے دعا کریے اور سنن جوگا او تو اڈا حاجت روا ہو سکدا مشکل کشا نہیں جے ہو سکدا تے ابراہیم علیہ السلام فرمان لگے اے گالی تے میں توانوں سمجھانا چاہنا ہوں کہ یہ دے کامی نے ابراہیم علیہ السلام دے سٹو آگ اندر ابراہیم دا جو خاتمہ کرو اینی آگ بالی گئی روح زمین تے اگے اینی آگ کدے نہیں بالی گئی ابراہیم علیہ السلام ساڑن واسطے جلان واسطے ایمان دسو انہوں نے آگ کیوں بالی ابراہیم علیہ السلام کو رہن دینا نہیں عرشہ والے رب نے کی چاہیا میں بچا کے وکھاواں گا ہن ویکھنا ہے کہ ہوندا کی انہاں نے کہ اگ بالو اگ اندر سٹیا ابراہیم علیہ السلام نے انج کر کے ویکھے اللہ سونے اگ اندر سٹن لگے نہیں میں تے تیری توحید دی خاطر سٹینڈ لے فرمایا جڑی ساڈی توحید دی خاطر سٹینڈ لے جڑی ساڈی عزت دی خاطر کھڑا ہو جائے اسی کدی اودی کنڈ نہیں لگن دیندی غم نہ کر ابراہیم پریشان نہ ہو اللہ نے فوری طور تے جبریل امین نو اتارے اللہ فرمان دینے یا نار کونی برداً و سلاماً علی ابراہیم ابراہیم نو ساڑنا بھی نہیں جلانا بھی نہیں نار میرے ابراہیم واسطے گلزار ہو جا ٹھنڈی ہو جاتے بہتی ٹھنڈی نہ ہوئی کتے میرے ابراہیم نو سردی نہ لگ جائے اپنا ٹمپریچر بالکل نارمل جا رکھنا ابراہیم سیرتی ابراہیم میری اندر رہا ابراہیم علیہ السلام آندے نے اینا سکون اللہ نے مینو کدی عام زندگی دی اندر نہیں دیتا جنہ اللہ نے مینو آگ اندر سکون اطمینان عطا فرمایا کہ انہاں نے آگ اندر سٹیا سی رہن نہیں دینا عرشہ والا رب چاندہ سی میں بچا کے وکھانا ہے پھر ہویا کی جو عرشہ والا رب چاندہ سی اے سارے قوم قبیلہ علاقے رشتہ دار ماپے سارے مل کے ابراہیم علیہ السلام دا بال بنگا نہیں کر سکے معلوم ہے ہویا کہ پوری دنیا اور پوری کائنات مل جائے کسی شخص نو نقصان پہنچان تے تل جائے پوری کائنات اور دنیا مل کے کسی نو نقصان نہیں پہنچا سکتی جب تک رحمان نقصان پہنچان تے نہ آئے تے پوری دنیا مل جائے فیدہ دینتے آئے پوری دنیا کسی نو فیدہ نہیں دے سکتی رب نقصان دیتے آ جائے پھر ہویا کی سوڑے جو ہویا کی جو وَمَا تَشَاءُونَ إِلَّا وَإِن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ تے کوئی بندہ کسی نے دنیا دے اندر ذلیل کرنا چاہے ذلیل کر سکتا نہیں ویکھو عبداللہ بن ابی نے ذلیل کرن دے منصوبے بنائے تے میرے اللہ نے انہاں دے منصوبیاں نو کیویں ناکام فرمایا
امی جی عائشہ صدیقہ نبی علیہ السلام ایک جنگ تو واپس آ رہے ہیں قافلے دے اندر. امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ عالمہ مبلغہ. کون امی جی عائشہ کی شان دساں. امی عائشہ آدھا جدی شان دے وچ قرآن آیا اتے سارے موتی رے نے آقا دی اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے کی شان دسامی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا اور جدے دار اقدس دے چل چل کے جبریل وی کرن سلام آیا تے بیٹی پیارے صدیق دیے جدے شوہر نبی سہارے نے جنہ تن من دین تو وارے نے. امی جی عائشہ صدیقہ نبی علیہ السلام دے نال آ رہی نے قافلے تو آئیاں. امی جی عائشہ صدیقہ نال نے صحابہ نے پڑاؤ ڈالیا. اصحاب ایک طرف ٹر گئے ریسٹ کرنے واسطے تے بیبیاں بولا جے ذرا بیبیاں ایک طرف ٹر گئیاں. ساڈے والا تے ماحول نہیں سی نا کہ بڑیاں بیبیاں ساریاں اکٹھیاں ایک جگہ ہی بندے کر لو. آج کل شادیاں دے رواج چلے نے کوئی برات آئے نا تے ادھر برات نو عورتاں دے اندر ہی داخل کر لیا جاندا ہے. براتیے آ جاؤ بھی تسی ساڈی غیرت دا اندازہ لا لو اینی کو ساڈی غیرت ہے اسی اپنی ماواں بہناں دے سامنے تانوں اے ویکھو سامنے لیا کے بٹھا دیتا. دودھ پلانا نبی علیہ السلام دی سنت ہے مگر دودھ دی زاد اندر آ کے تے پوری برات نو بلا لینا گھر دے اندر بٹھانا دلہن اور دولہے نو بٹھا کے ایک سائیڈ تے لڑکیاں اور لڑکے ہلڑ بازی تماشا کرنا اے جائز نہیں. پتہ نہیں انسانی غیرت گوارا ہی نہیں کر دی انہاں لوگاں نو پتہ نہیں کیوں ہی جاتی. امی عائشہ صدیقہ ایک طرف ٹر گئیاں صحاب ایک طرف ٹر گئے. امی جی دا ہار رہ گیا واپس آئیاں تے ویکھیا گل دے اندر ہار نہیں. دوبارہ گئیاں اپنا ہار ٹونڈن واسطے ہار لبدیاں پھر دیا نے امی جی عائشہ صدیقہ. اصحاب سارے قافلے تے بیٹھے تے ٹر پے. ایک دن سوال کرنے والے نے سوال کیتا کہ امی جی جدوں ہودک انہوں نے چک کے تے اونٹ تے اوپر رکھیا تے انہوں نے پتہ نہ چل سکیا کہ تسی ہودک اندر ہے یا نہیں. امی جی فرمان لگیاں تین دن تے ساڑھے گھر دے اندر آگ نہیں سی جلدی کھانوں تے لبدا کچھ نہیں سی کھجوراں دیاں گٹکا چوس کے گزارے کر دے سے تے وزن کتوں ودنا سی. امی جی عائشہ صدیقہ دی عمر ذرا ہولی جائیے ہار لبن واسطے ٹر پیاں قافلہ سارا نکل گیا. بات تے آئیاں قافلہ ویکھیا کہ قافلہ تے نکل چکا ہے تے پریشان نہ ہوئیاں اس بات دا تے علم سی نا کہ نبی علیہ السلام نے ایک صحابی دی ڈیوٹی لگائی ہے پیچھے رہ جاندے سن. جدوں بھی کوئی قافلے دی چیز رہ جاندی نا وہ صحابی دی نبی علیہ السلام نے ڈیوٹی لگائی سی صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ دی کوئی چیز رہ جائے قافلے دی پیچھے چوک لے آنی. ماں جی دے بات علم دے اندر سی کہ صفوان بن معطل پیچھو آ رہے ہوں گے. امی جی نے انج کر کے اپنی چادر اوپر لئی تے لیٹ جاندی آنے. جدو صفوان بن معطل آیا نا اجے پردے دی آیات نازل نہیں سی ہوئیاں تے صحابہ نے نبیاں دی بیویاں نو ویکھا تے ہے سی پردے دی آیات ادو نازل نہیں سی ہوئیاں. پہلو صحابہ نے نبیاں دی بیویاں نو ویکھا ہویا سی تے پہچان تے رکھ دے ہی سن. ویکھیا کہ امی جی لیٹیاں نے تے اچھی آ کے کہن لگے صفوان بن معطل ان للہ و انا الیہ راجعون. امی جی آندیاں نے اس گل تو علاوہ صفوان بن معطل نے کوئی گل نہیں کیتی سوائے انا للہ تو. فرمان لگی انہوں نے انج کر کے سواری اگے کیتی میں سواری تے بیٹھ جانی ہن ویکھیا نا جدوں نبی علیہ السلام دا قافلہ مدینے دے اندر داخل ہو چکا ہے سامنے دروازے دے اندر عبداللہ بن ابی کھڑا ہے. انہیں ویکھیا کہ ہن اے قافلہ نبی دا دے چلا گیا پیچھے صفوان بن معطل آ رہا اور نال نبی دی بیوی امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ عالمہ مبلغہ رضی اللہ تعالی عنہا بھی تشریف فرمانے. اس ظالم نو نا بہتان واسطے گھر ویکھو کیڑا لبیا
اور تو زمین اندر غرق کیوں نہ ہو گیا، تینوں آسمان اچک کے کیوں نہ لے گیا، تینوں کرانا ملیا الزام واسطے تے محمد کریم دائی کیوں ملیا، انہیں الزام لگا دیتا۔ کئیاں بندیاں دی عادت ہوندی گل سننا تے انہی دیر تک انہوں نے آرام نہیں آتا جب تک وہ پورے علاقے دے اندر پھیلا نہ لے۔ اے ٹرے عبداللہ بن ابی نے بندے بندے نو جا کے کیا، او ویکھو نبی دی بیوی صفوان بن معطل نال آ رہی ہے، ایڈی چنگی ہوندی تے صفوان بن معطل دے نال کیوں آندی؟ توبہ استغفر اللہ نعوذ باللہ۔ الزام ویکھو کتھے لایا، ہونے اطلاعہ پہنچ دیا نبی علیہ السلام تک بھی پہنچے۔ تسی میکلوڈ گنج رہائشی ہو، ہر انسان دی عزت ہے، ہر بندے دا وقار سٹیٹس ہے، ہر بندے نو اللہ نے ایک جیسی عزت نہیں عطا کی تھی، کسی نے بہت عزت دی تھی، کسی نے اور زیادہ عزت عطا کی تھی۔ ساڑھے نالے معاملہ بڑے تے دل تے والا کی گزرے گی؟ کوئی لوگ آ کے سانو کہن بھی تیری بیوی دا مسئلہ ہے، بندہ جیوندے جی مر جاتا ہے۔ یار نبی علیہ السلام دے دل تے والا کی گزری ہوئے گی؟ آپ نوی تانے دین والیاں نے تانے دیتے، مینے مارن والیاں نے مینے مارے۔ وہ نبی علیہ السلام نا امی جی دے نال ایویں خفا رہندے نے، صحیح بول دے نہیں۔ امی جی نو نہیں پتا کہ میرے نال کیوں خفا نے۔ امی جی دی طبیعت ذرا خراب ہوئی، سر دے اندر درد تے آپ آندے نے، آ کے پوچھتے نے مریض دا کی حال ہے، پوچھتے نے تے چلے جاندے نے، مریض دا کی حال ہے، طبیعت دریافت کیتی تے چلے گئے۔ نبی علیہ السلام اور مزید کوئی گل نہیں کر رہا تے امی جی سوچ دیا نے بھی گل کی ہے، پتہ نہیں نبی علیہ السلام دا کیویں دا موڈ کیویں بن گیا ہے۔ ایک دن نبی علیہ السلام دی بیوی ماں عائشہ صدیقہ قضائے حاجت واسطے باہر چلیاں گئیاں، جلے باہر گئیاں نا تے کہن لگی تائسا مستا تو تباہ ہو جائے، تو برباد ہو جائے، تو ذلیل ہو جائے۔ دی امی عائشہ فرمان لگیاں میرے بھائی مستا نو ایویں کیوں کہہ رہی ہیں؟ تے کہن لگی والی عائشہ تو اینی بھولی ہے، تینوں پتہ ہی نہیں؟ مستات عبداللہ بن ابی انہاں دوواں نے الزام تراشی کی تھی۔ کہنے لگی انہاں نے تے تیرے تے الزام لگایا ہے کہ عائشہ صفوان بن معطل دے نال رلی ہوئی ہے، انہاں تے الزام لایا۔ ہن امی جی دے ذہن دے اندر گل آئی کہ نبی پاک میرے نال ناراض کیوں نے؟ کار دے اندر واپس آئیاں تے آ کے کہن لگی اللہ دے نبی جی، اگے کدی بھی نبی علیہ السلام کو اجازت منگ دیا نا امی جی کہ میں ابو دے گھر چلی جاؤں، ابو بکر صدیق دے گھر رضی اللہ تعالیٰ عنہ، تے آقا فرمان دے عائشہ آج نہیں کل۔ امی جی فرمان لگیا میں نبی علیہ السلام نو ذرا چیک کیتا، میں کہا اللہ دے نبی جی کو میں اجازت منگی، میں کہا ابو جی دے گھر چلی جاواں۔ آقا فرمان لگے جا عائشہ چلی جا۔ فرمان لگیا میرے پیراں دے تھلوں زمین نکل گئی، میں اپنے ایک ملازم نو بلایا، میں کہا چلو میرے نال۔ نبی علیہ السلام دی بیوی نے ملازم نو نال لے آتے ابو بکر صدیق دے گھر دے اندر چلیاں جاندیاں نے۔ ادھر نبی علیہ السلام بھی بڑے پریشان نے، ادھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تک بھی خبراں پہنچ چکیاں نے۔ ادھر امی جی عائشہ بھی ابو دے گھر اندر چلیاں گئیاں، جا ابا جی دا دروازہ کھٹکھٹایا، جانتے ہو نا میکلوڈ گنج والے ہو، انہاں دکھیاں بیٹیاں دا سہارا ماپیاں تو علاوہ کوئی نہیں جے ہوندا، انہاں دا سہارا والدین تے ماپے ہی ہویا کر دینے۔ دروازہ کھولیا، ابو بکر صدیق دی بیوی دا نام سی ام رمان، ماں رمان، جا ام رمان دے گلے دے نال لگیاں تے رون لگ پئیاں، کہن لگی امی جی کوئی پتہ چلے ہی تیری بیٹی تے طوفان بدتمیزی بپا ہو چکا ہے؟ تے ماں رمان کہن لگیا ہاں بیٹی پتہ چلے ہے تیرے تے طوفان بدتمیزی بپا ہو چکا ہے۔ نالے امی جی نو مل رہیاں نے تے نالے روئی جا رہیاں نے، ماں جی دی اکھاں دے اندروں بھی زارو کتار آنسو جاری نے۔ ادھر امی جی عائشہ بھی روئی جا رہیاں نے، ادھر سیدنا ابو بکر صدیق بھی بالا خانے تو نیچے اتر دینے۔ امی جی دا گلا چھڑ دیاں نے تے ابو جی دے گلے دے نال چمٹ جاندیاں نے، تے نال امی جی نو آندیاں نے امی جی اس گل دا میرے ابو بکر صدیق نو تے نہیں پتا چلے آ۔ فرمان لگیا نہیں پتر تیرے ابو بکر صدیق نو بھی پتا چل چکا ہے۔ سیدنا ابو بکر صدیق دے گل لگ گئیاں، رونا شروع کر دیتا۔ آج او سیدنا ابو
بکر صدیق نے جڑے دشمناں دی دشمنی تو کدی لرزے نہیں، اج او ابو بکر صدیق نے جڑے دنیا دے پراپو گنڈیاں تو کدی پریشان نہیں ہوئے، لوگاں دیاں محفلاں تو کدی غم زدہ نہیں ہوئے۔ اج سیدنا ابو بکر صدیق دیاں بھی اکھاں ڈول پئیاں، اپنی بیٹی دے سار تے دستے شفقت رکھے آ تے فرمان لگے پتر انج تینوں نبی دا گھر چھڑ کے نہیں سی آنا چاہیدا، انج تینوں اپنا گھر چھڑ کے ساڈے گھر دے اندر نہیں سی آنا چاہیدا۔ تیاں وسال دا ول دسیا نبی علیہ الصلوۃ والسلام دے یارا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان لگے پتر عائشہ انج تینوں ساڈے گھر دے اندر نہیں سی آنا چاہیدا تے امی جی نالے روئی جا رہیاں نے، نالے امی رمان بھی روئی جا رہیاں نے۔ ابو بکر صدیق فرمان لگے رمان چل عائشہ بیٹا تو بھی تیار ہو، میں تینوں نبی دے گھر دے اندر چھڑ کے آواں۔ اپنی بیٹی نو نال لیا، نال اپنی بیوی رمان نو لیا، نبی دے گھر دے اندر آ گئے نے۔ ادو نبی علیہ الصلوۃ والسلام بذات خود بڑے پریشان نے، آپ نے صحاب دے نال مشورے شروع کر دیتے۔ آپ فرمان لگے علی مینوں مشورہ دے، مینوں عائشہ دے متعلق کی کرنا چاہیے۔ انصار دی عورتاں بھی بیٹھیاں نے، اب نبی علیہ الصلوۃ والسلام انصار دی عورتاں کولوں بھی مشورے لے رہے نے۔ انصاری عورتاں کہن لگی اللہ دے نبی جی اینی کو گل تے اسی امی عائشہ دے اندر ضرور ویکھی ہے، آٹا گندیاں گندیاں کتے پانی زیادہ پا دیندیاں نے، کتے سالن دے اندر پانی بہتا پہ جاندا ہے، پر اللہ دے نبی جی اسی عائشہ دے کردار دے اندر ذرہ برابر چول نہیں جے ویکھے آ۔ ادو سیدنا عمر فاروق آئے نے، آپ فرمان لگے عمر دس مینوں عائشہ دے متعلق کی کرنا چاہیے۔ عمر فاروق فرمان لگے اللہ دے نبی جی اپنا مشورہ تے میں تانوں بعد دے اندر دیواں گا، پہلے مینوں ایک گل تسی دسو امی جی دے نال شادی تسی کدے مشورے تے کیتی ہے؟ امی جی دے نال تہاڈی شادی کدی مرضی دے نال ہوئی ہے؟ آقا فرمان لگے عمر امی جی دے نال تہاڈی ماں نال شادی تے میری رحمان دی مرضی دے نال ہی ہوئی ہے۔ میں رات ستا ہوندا سا، خواب دے اندر جبریل امین آندا این کر کے ایک ریشمی رحمال لہراندا، ریشمی رحمال دے اندر ایک تصویر ہوندی، جبریل امین مینوں آندے اے تہاڈی دنیا دے اندر بھی بیوی ہے تے کل قیامت والے دن بھی تہاڈی بیوی ہے۔ تے فرمان دے جدو میں تصویر ویندا تے او تصویر تے عائشہ دی تصویر سی۔ حضرت عمر فاروق فرمان لگے اللہ دے نبی جی پھر توانوں غم نہیں کرنا چاہیے، پریشان نہیں ہونا چاہیے، جدے بستر واسطے رحمان نے بیوی دا انتخاب فرمایا ہوئے، اللہ پاک بستر واسطے ناپاک عورت دا انتخاب فرما سکدے؟ انتخاب سونےوں نہیں جے فرما سکدے۔ امی جی عائشہ ادھر نا امی جی عائشہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی پہنچائے نے، آکے انج کر کے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، سچے میرے پیغمبر دے دیگر صحاب تشریف فرمانے، انج امی رمان تے ماں عائشہ بیٹھ جاندیاں نے، آکے انج کر کے امی عائشہ دے وال ویندے نے تے نال کہن لگے عائشہ غلطی ہو گئی تے رب کولوں معافی مانگ لے۔ امی جی فرماندیاں نے میں پھر رونا شروع کر دینی آ، کہہ لگیاں رون تو علاوہ تے میرے پاس دے اندر ہی کوئی نہیں سی، کہہ لگیاں جدو اللہ دے نبی نے ایک گل کیتی نا تے میرے دل تے انج آریاں چھل گئیاں، جتھے محبتاں دے وفاواں ہونا اوتھے بندہ تھوڑی جی گل بھی برداشت نہیں جے کردا، وگرنہ غیر لوگ تے یار بڑیاں بڑیاں مخالفتاں بھی کردے نے، لوگ انہاں دیاں مخالفتاں نو کدی پلے نہیں بندے، جتھے اپنیت دا احساس محسوس ہوئے نا اوتھے لوگ ذرہ برابر بھی گل برداشت نہیں جے کر دے۔ امی جی آندیاں نے میرا تے نبی دا اینا پیار تے اینا تعلق ہے، اج نبی نے مینوں گل کیڑی کر چھڈی ہے، نبی نو میرے تے اینا بھی یقین تے مان نہیں۔ امی جی ایتھے آقا نو ایک گل کردیاں نے، فرمان لگیاں سونیو میرا اس وقت او حال ہو چکا ہے جڑا جناب یوسف علیہ السلام دے باپ یعقوب علیہ
السلام دا سی میں ان صبر تو علاوہ تے کچھ نہیں کر سکتی اینی گل کیتی تے نبی علیہ السلام دا سر مبارک نیچے چک جاندا ہے آپ دی پیشانی تے پسینہ آ جاندا ہے آپ دی پیشانی دی انج کر کے پسینے دے قطرے موتیاں دی طرح زمین تے گرنا شروع ہو جاندے نے امی جی آندیاں نے میں خوش ہوئی اللہ ان وحی دے بدلے آقا نو اشارہ فرما دیں گے کہندیاں نے میں تے کدی سوچا بھی نہیں سی اللہ سورہ نور دے اندر میری عظمت تے 16 آیتہ نازل فرما دیں گے 16 نے کسے نو فرمانے چلو کہہ لگیا میرے تے ذہن اندر بھی نہیں سی کہ اللہ میرے تے قرآن دیاں 16 آیات نازل فرما دیں گے سورہ نور دے اندر اللہ نے جدو آیات نازل فرمائیاں تے اللہ اندے نے سونے ہو حاذا بہتان عظیم حاذا بہتان ایڈا وڈا جھوٹ ہے ایڈا وڈا الزام ہے سونے ہو تسی انہاں چوڑاں دی من کیوں نہیں انہاں دی مننی چاہیے دی ایویں نے تو خواہ مخواہ پریشان کیتے جدو 16 آیات نازل ہوئیاں میں آنا 16 آیات قرآن دے اندر بظاہر تے قرآن دیاں آیات نے پر رافضیاں دے سینے تے تیر بن کے وجدیاں نے تیر بن کے اور میں کیا جدی عظمت رحمان بیان کرے جدی عظمت رحمان دا قرآن بیان کرے جدی عظمت پیغمبر علیہ السلام خود بیان کرے کوئی رافضی اس ماں دی عظمت نو نیویاں کر سکدا تے میں تے جڑی گل دسنا چاہنا موضوع تو ریلیٹڈ اے نبی پاک نو کی کرنا چاہندے سن پریشان تے ذلیل کرنا چاہندے سن الزام انہاں ظالمہ بدبخت نہ لایا پھر ذلیل انہاں نے کیتا نہیں کر سکے کیونکہ ہوندا کی ہے ہوندا وہ ہے جو اللہ چاہندا ہے وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین نہ جن کے بستر پہ قرآن اتارا گیا جو بھی دشمن تھا ماں کا وہ مارا گیا جن کے بستر پہ قرآن اتارا گیا نبی دیا 9 یا 11 بیویاں سن آج تک کسے دے بستر تے جبریل امین ہور وہی لے کے نہیں آئے سوائے ماں عائشہ دے بستر نبی پاک امی عائشہ دے بستر دی ہوندے تے جبریل امین وہی لے کے آ جاندے سن جن کے بستر پہ قرآن اتارا گیا جو بھی دشمن دھماکا وہ مارا گیا جن کے کردار کو سورہ نور میں جن کے کردار کو سورہ نور میں ہے قرآن کو روشن کر کے بیان فرما بستر پہ قرآن اتارا گیا کیا بگاڑے گا کوئی رافضی امی عائشہ کا کیا بگاڑے گا کوئی رافضی امی عائشہ کا جن کے بستر پہ قرآن اتارا گیا جو بھی دشمن تھا ماں کا وہ مارا گیا میں نا بس گل مکان لگا جی گل ختم کر لگا جی تسی بول دے نہیں پہ میرے نا پچھلے دنوں دے اندر نا ہرون آباد پروگرام سی تے مولانا قاری یاسین بلوچ صاحب بھی نال سن میں بندے نوں آندے سن بولو چپ کر کے بیٹھ جانا میں آنا سا بولو وہ تواڈے نال دے سن سبحان اللہ نہیں سی آندے چپ کر کے بیٹھے رہندے سن جدو قاری صاحب آئے نا بلوچ صاحب تو انہوں پتا پھر بلوچ دا اپنا انداز ہے اپنا اندہ بیان ہے انہیں آندے ہیں کہ ہائے میرے بھائیو کڈا سونا نبی ہے فرمایا میرے بارے کوئی بھی نہیں بول اللہ لا الہ
الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ہارا عالم اللہ کی ورشہ والا رب چاہتا ہے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. راجہ بھائی انہاں دی محبت سی، انہاں نے تواڈے سامنے تساں باپ دا دیدار ہویا، اللہ انہاں دی پیار محبت قبول فرمائے. حضرت مولانا قاری اویس کرنی صاحب حفظہ اللہ تعالی میرے بھائی جان نے یہ بھی تشریف لے، اللہ انہاں دی عمر دراز فرمائے. میرا بھائی عمیر اللہ دی بھی عمر دراز فرمائے. دیگر ساتھی انہاں دا میرے نام نہیں آندے، اللہ تھوڑا سارا دا آنا مل بیٹھنا سننا سنانا قبول فرمائے. مدثر سیڈی سینٹر والے انہاں دا ماشاءاللہ رزلٹ اور انہاں دی محبت بے مثال ہے. اللہ انہاں دی کاروبار دے اندر عمر دے اندر برکت عطا فرمائے.